مولا کدے کدے تے ایمان لے آئے فرمایا آمنو دے ذرا حرفاں والی غور کر لے تینوں پتہ لگ جائے گا آمنو دا پہلا حرف الف ہے الف چیز دا تقاضا کر دے سب تو پہلے اللہ نو منو دوسرا حرف میم ہے میم اس چیز دا تقاضا کر دے جناب محمد مصطفیٰ نو منو تیسرا حرف نون ہے نون اس چیز دا تقاضا کر دے اللہ دے سارے نبیوں نو منو چوتھا حرف وہ ہے چوتھا حرف وہ ہے وہ اس چیز دا تقاضا کر دے اللہ دے سارے ولیاں نو منو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری حیدری نعرہ غوثیہ اللہ دے سارے ولیاں نو منو اللہ کریم نے فرمایا والعصر